سونا نام معاویہ دا، میں غلام معاویہ دا، ہر مسلم تے لازم احترام معاویہ دا۔ سونا نام معاویہ دا، میں غلام معاویہ دا، ہر مسلم تے لازم احترام معاویہ دا۔ سونا نام معاویہ دا، میں غلام معاویہ دا، ہر مسلم تے لازم احترام معاویہ دا۔ نہ ساڑ امیر معاویہ تو کیوں امام سارے جگ دا، نہ ساڑ امیر معاویہ تو کیوں امام سارے جگ دا، وچ محشر نہیں تا ہو سے تو ایندھن دوزخ اگ دا۔ نہ ساڑ امیر معاویہ تو، نہ ساڑ امیر معاویہ تو کیوں امام سارے جگ دا، وچ محشر نہیں تا ہو سے تو دوزخ دیندن دوزخ اگ دا۔ اگر چاہتا ہے جنت، اگر چاہتا ہے جنت، بن غلام معاویہ دا، ہر مسلم تے لازم احترام معاویہ دا۔ سونا نام معاویہ دا، بن غلام معاویہ دا، جنوں آقا خود فرماوے او ہادی یارو سب دا، جنوں آقا خود فرماوے او ہادی یارو سب دا، او دا رتبہ کیڈا عظیم جو لکھے قرآن رب دا۔ جنوں آقا خود فرماوے او ہادی یارو سب دا، او دا رتبہ کیڈا عظیم او جو لکھے قرآن رب دا۔ قرآن لکھن والا، قرآن لکھن والا، یارو کام معاویہ دا۔ سونا نام معاویہ دا، بن غلام معاویہ دا، ہر مسلم تے لازم احترام معاویہ دا۔ سونا نام معاویہ دا، بن غلام معاویہ دا۔ او لکھ رب دا قرآن جیڑا، او کاتب قرآن ٹھہرا، لکھ رب دا قرآن جیڑا، او کاتب قرآن ٹھہرا، دیو مدنی دا او پیرا، دیو مدنی دا او پیرا، او امیر معاویہ میرا، لکھ رب دا قرآن جیڑا، او کو لکھ رب دا قرآن جیڑا، او کاتب قرآن ٹھہرا، دیو مدنی دا جو پیرا، او امیر معاویہ میرا۔ نہ سارد لبتے ہے، نہ سارد لبتے ذکر صبح شام معاویہ دا، ہر مسلم تے لازم احترام معاویہ دا۔ سونا نام معاویہ دا، بن غلام معاویہ دا، ہر مسلم تے لازم احترام معاویہ دا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ویڈیو کو لائک کریں، ہمارے چینل عبداللہ نثار کو سبسکرائب کر کے بیل آئیکن کو پریس کریں تاکہ ہماری ہر آنے والی ویڈیو بر وقت آپ کو ملتی رہے۔